صلوا علیہ وسلموا تسلیما من کل ہم وخم وعند کل کرب وحاجت کئی حاجت تیری ادھوری نہ راسی کوئی مطالبہ تیرا وچ نہ راسی کوئی مقام تیرا خسارے تے گھاٹے دے اندر نہ راسی جے کنڈ پچھو آ کے محمد کریم دی ڈھڑ کیتی کھلیو لوگو اللہ اللہ جڑے سامنے بیٹھے تھے محمد رسول اللہ نو او بھی حکم اس ویلے درود پڑھو جڑے لے غیب ہو محمد کریم کولو توجہ ہے سامنے محمد رسول اللہ دے نہیں پڑھنا اس ویلے پڑھو تاکہ پتہ لگ ونجے اے غیب نال ایمان دا ثواب صحابہ نو مل ونجے اکھی نال دیکھے دا ثواب صحابہ نو مل ونجے دل نال مننے دا ثواب صحابہ نو مل ونجے صحابہ نو ترائے درجے مل ونجے تری درجے ملے نے اس واسطے سامنے آن تائج نہیں آکھنا نماز چ بیٹھے ہوئے تا چپ کر کے بیٹھے دن اللہم صلی علی محمد محمد کریم سنے دے نہیں پائے محمد کریم سنتا نہیں پیا کیوں اللہ کریم فرماندا ہے جی سنا پیا کھو تو مت ریا کاری لکھی ونی تواڈے وچ بازی بندیاں نو خیال آ ویندا ہے میں یار اچا اچا آنکھاں جو حضرت صاحب اوراں نوں پتہ لگ گئے جو میرا متر آیا بیٹھا ہے میرا بھی روحانی پتر آیا بیٹھا ہے میرا سکل آیا بیٹھا ہے میرا خیر خاں کند پیچھے کہ دل چاکھو تاکہ سنن والا ہی کون ہے پچھن والا ہی کون ہے جے کر محمد کریم نو سنوا کے آکھو تا ول لکھی سو مشرک ریا کار وکھالے الے مشرک کند پیچھے دعا کرو تاکہ تہاڈی دعا پیچھا واپس لوٹے وی نہیں کئی سمجھ آ گئی او کہیں دی منہ تے تعریف کرو تا خوش آمد بن دی اللہ فرماندا ہے جی منہ دے صرف میری ہی کر سکتے ہو کیوں جو میتھو تسا کی رائیں کنڈی تے ہو سکتے نہیں میتھو کی رائیں لوک جیدے ونیو آت کپی تے کھلو میاں تسا ریرت ونیو کہے جا تے لوک ونیو میتھو تا او جر ہو نہیں سکتا تے اور دویا کلو لوک سکتے ہو مور کام زمین میں لینا میتھو تا او جر نہیں ہو سکتا جتھے لیا کو میں نو ہی سنا ہے ہو کہ جے تو اے کہنو سنا من دی کوشش کرے سو تا مور نیرگے میرے تا نہ رہا ہے اتھے میرے بڑے آئے اتھے اس نے بڑے آئے کہ جے دی دو بیریاں تے لاتو وے چھڑا ہو دیا پا دی میں دی انکتا ہی سلام میں تنے چل دارا جی سنایو تو کئی نو سنایو ایک مہن تو اے کہہ دے سنا من دی کوشش کسی جائے تا مشرک ہو کے مر سکتا تو کئی سمجھ آنی پہلے اللہ صحابہ کرام کو حیران ہو بلے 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 اللہ سائیں فرماندا ہے صلو علیہ وسلم تسلیما درود بھیجو میرے محمد تے سلام ہی بھیجو میرے یار توجہ ہے صحابہ کرام بیٹھے رل کے آتے ایک کے کرائیں یار درود جڑا بھیجنے اللہ پاک دے پہلے درخواست دیونی پونی ہے اللہ پاک دے یہ آپ اتھوں شروع کرنا ہے محمد رسول اللہ دے توجہ کر کے نالے درود دمانا ہے تعریف کرنا یہ کرنا یہ لکھیں دے میاں فلانا فلانے پہ ہاتھ درود پہ جڑے ویلے درود بھیجنا ہے چر کے پہنچیا ہاں چلو بات ٹھیک ہے یا
صلوا علیہ وسلم تسلیما. تعریف کرنی ہے تیرے محمد دی صلی اللہ علیہ وسلم. تو جو آکھے او ایماندارو درود بھیجو تے درود دا دن تعریف نو کہے بھی کوئی تعریف کھلا کرے دوے تا در یار صلواتا کھلا پڑدا ہے درود کھلا بھیجیندا ہے تے تعریفاں تا آندیاں جی اگلے دی کمالاں دا پتا ہوئے فلانا کمال اسے چے فلانا علم فلانا تقوی فلانی امانت فلانی دیانت جیویں جیویں اودیاں کمائیاں دا پتا ہوئے جیویں جیویں اودیاں چنگائیاں تے بھلائیاں تے کمالاں دا پتا ہوئے انہاں کمالاں دے سر تے تعریف ہوندی ہے آتھے جو آندے ہو چنگیائی دے سر دے اتے تعریف آندیاں. اللہ پاک جو آدھے تعریفاں کرو تعریفاں بھیجو میرے محمد تے کہ تعریفاں تتاؤ سجن جے سانو محمد دے سارے کمالاں دا پتا ہوئے تے سارے کمال تا محمد دے اللہ تو سوا کوئی جاندا نہیں. ہائے ہائے ہن کے کرائیں صحابہ کرام آپس دے اندر وسر موری دے اندر جنہیں کوئی آندا ہے غم دیاں آہیں بھر کے بیٹھے آدھن یار اے بڑے رفڑے چ پائے گیا سے کیڑا کیڑا کمال محمد دا جڑا گنا ہے اساں کیوں محمد کریم چ امامت تا محمد دی نبوت محمد دی ولایت محمد دی حجت محمد دی شرافت محمد دی اقامت محمد دی تلاوت محمد دی عظامت محمد دی نظامت محمد دی بیانت محمد دی ولایت محمد دی کمالت محمد دی بخت تے تخت تے وقت محمد دا عزت تے جدت تے جہدت تے محنت مشقت تے دقت تے رقت تے منت محمد دی سنت تے لجت تے حضبت نبوت خطوبت رسالت محمد دی ولایت امانت دیانت عظامت نظامت محمد دی اعلان عنوان ایمان قرآن بیان عنوان ایزان ایزان ایزوان نسبان محمد دا میلاد میقات معراج مزاج منزاج محمد دا ملاکت بذاکت سباحت بلاحت ولایت سباحت محمد دی حجت و ترنت و لسبت و نسبت و حسبت و سنت و حبت محمد دی محبت و فکر و حنین و بدر محمد دا عشاء و فجر محمد دا زہر و عصر محمد دا سفر و حضر محمد دا قبر و جدر محمد دا نظر و فقر محمد دا فکر و بحر محمد دا بر و عزم محمد دا عدل و جزل محمد دا غزل و نسل محمد دا فضل و عزم محمد دا اسم و رسم محمد دا حجت تلوت محمد دی تلوت تلامت محمد دی تلاوت محمد دی اطاعت محمد دی اجابت محمد دی عصمت محمد دی صحبت محمد دی ایک ایک مقام محمد کریم دا گنتے گنتے بندہ مرتا سجدا ہے محمد دے کمال گیری منچ نہیں آ سکتے تے اللہ فرماندا میرے محمد دیاں تعریفاں کرو جہاں محمد دے کمال ہی نہیں گنی دے تعریفاں پوریا کیویں کر سکدے آ مر کے اسے جیندے او ساتھیو آو بھاجی آو بن کے محمد کریم کولو پچھا یا رسول اللہ ساڈی تا طاقت نہیں تیری تعریف کرن دی. اللہ پاک جو فرمایا ہے کہ جے تعریفاں کرن لگو نا کہ جے کر ہتھ چ چک ونا تا وی پٹھا ٹنگی کھلاو سی جے کدو پھول ونا تا وی ٹنگی کھلاو سی کدائی کئی غلط تعریف کر ونا تا وی پٹھا لٹکائی کھلاو سی اکسی میاں کوڑے رو نالو چپ چنگی ہے جے تعریفاں نہ آندیاں تا کیوں سینہ ٹھپ لیا ہے دروئیاں بھائی اساں تا ہتھ چھڑائی کھلوتے آئے چلو چلائے محمد کریم نو ون کے اکھائے اللہ دی قسم تیری تعریف کرے تا اللہ کرے ساڈی طاقت کو عابداً آمراً عالماً کاملاً قائداً احسن الورى اجدل الورى نکمل الورى اجمل الورى اکمل القائلات مسعوداً ومحبوباً دلیلاً کمیلاً عزیلاً سجیلاً وکیلاً دلیلاً بوحدت رب جلیل الہ